ایہہ اوہو ای جگہ اے جتھے زمین تے بچے ستے سن۔ سیک جیہڑا نا، پکھے دی ہوا بہت گرم آ رہی سی۔ ماشاءاللہ بچے آئے ہوئے سی، میں کہیا چلو تسیں وی آ کے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دال پئی ہوئی اے، چاول بن گئے نیں اور ہن میں لان لگی۔ آ گئی اچار پان دی۔ چارپائیاں کھڑیاں کراں اک سائیڈ تے۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ میں ٹھیک ٹھاک ہوں، امید کرتی ہوں کہ آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے۔ جہاں بھی رہیں، خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ یہ ہماری آج کی صبح، آج کے ولاگ کا کرتے ہیں آغاز۔ ایک بہن بھائی ہمارے ساتھ ساتھ جو بھی گھر کا کام ہوگا، روٹین ہوگی، سب بہن بھائیوں سے شیئر کریں گے۔ تو اللہ سب نوں اپنے امان چ رکھے، آمین۔ اور جی میں صبح the time ہو گیا اور بنان لگی جی ناشتہ، آٹا گن کے رکھ لیا سی، لے آئے۔ اور ساتھ والیاں نے کھڑیا سی جی ویلنا، اوہناں دا ویلنا نہیں سی آیا، اوہناں دی بیٹی آئی ہوئی سی، روٹی بناندے پئے ویلنے تے، ہتھ نال ای بناندے۔ اور میرا لے گئے سی کل دا، اور میں کہیا ہن اودھروں منگوایا، منیب نے لیا کے دتا، اور میں کہیا روٹی بنانے آں ناشتہ صبح دا۔ اور میں کہیا پہلاں چارپائیاں کھڑیاں کر لواں تے جگہ بنا لواں بیٹھنے دی۔ اس توں بعد جی بنانے ناشتہ، چاہ بنا لئی اے میں اور بس روٹی بنانی اے۔ مجھے نیچے گرمی، اوپر سویا کریں گے۔ نیچے گرمی، اوپر سویا کریں گے۔ میں کہیا تیرا اوپر سو کے دیکھیے اوپر دا کی موسم اے، کیونکہ نیچے تے کافی گرمی ہو گئی اے۔ میں کر لینے اور توا بس گرم ہو گیا اے اور ماشاءاللہ جی چاہ وی تے ہو گئی جی تیار اور بس روٹی بنانی شروع کر دیاں میں۔ روٹی۔ ہاں جی، روٹی میں بنان لگی۔ پیڑے کیتے کافی دیر ہو گئی سی اور نا پتلا ای ہو گیا آٹا۔ چلو کوئی نہیں، بسم اللہ الرحمن الرحیم۔ ہو جائے گا جی گزارا۔ بس ہنے بن جانی اے جی روٹی اور چاہ بنی ہوئی اے۔ میں بیٹھ گئے اور کر رہے جی ناشتہ، اور ناشتہ وی ختم کر لیا اے بس۔ آ جاؤ پیارے بہن بھائی جی، جس نے کرنا اے ناشتہ، اور جلدی کر لو، فیر تسیں تیاری کرو سکول دی۔ بچے ہو گئے جی تیار اور سکول چھوڑن چلی سی میں۔ چلیے۔ انکل آنٹی السلام علیکم۔ انکل آنٹی السلام علیکم۔ چلو آ جاؤ، ٹائم ہو گیا اے اور چلیے سکول۔ ماشاءاللہ بچے سکولوں آ گئے نیں اور میں سکول بھیج کے، چھوڑ کے آئی ایہناں نوں، فیر آ کے تے کم شم کیتا گھر دا، برتن دھوتے، صفائی وغیرہ کیتی۔ فیر نا میں ذرا کو لمے پے گئی، سو گئی ذرا۔ اور دیر نہیں سہی، بخار ہویا سی۔ اور فیر میں اٹھی نہیں۔ ہن بچے آئے نیں سکولوں، ہن چاول منگوائے نیں تے ہن جی بنان لگی میں چاول۔ ایہہ ہن بیٹھی سی میرے کول۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دال پئی ہوئی اے، دال بنائی سی راتیں، پئی اے نال۔ میں کہیا چاول ابال لینے آں اور دال چاول کھا لو، ٹھیک اے۔ اور ویسے وی دال چاول بچے خوش ہو کھاندے نیں۔ اور دل تاں کرن سی کہ بنا لوں میرا اج چاول، لیکن ایہہ کہ دال پئی ہوئی، بچے کہن لگے مما چاول بنا لے۔ چلو جی، میں کہیا ٹھیک اے، چاول بنا لینے آں۔ چاول میں اچھی طرح صاف کر لئے سی اور میں پہلے رکھ تا اوپر پانی چاولاں واسطے، کیونکہ ابال کے بنانے نیں۔ اور میں کہیا پانی پک جائے گا اور میں چاول دھو کے اچھی طرح اور ذرا پانی پا کے رکھ داں گی، کہ پانی پکنا اے۔ چاول ماشاءاللہ صحیح اے، ہے وی پرانے نیں۔ منیب، دونے جنے جاؤ اور تسیں برف لے آؤ تے پانی گرم بہت اے۔ ہاں جی۔ ٹھیک آ۔ اور جی پانی پک گیا سی چاولاں دا، اور میں کہیا چاولاں ایدھروں وی پانی کڈھ لواں، خشک کر لاں، چاول پکدا پیا اے۔ اور چاول پانے آں جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تو جی تھوڑی دیر بعد لا کے نا پانی چاولاں دا، فیر پاواں گے جی گھیو۔ جی ماشاءاللہ چاول بن گئے نیں اور ہن میں لان لگی جی دم، دما دم۔ اور دم لاواں گی 5 منٹ اور فیر ہو جان گے جی چاول تیار۔ اور اونی دیر تک کر لینے جی دال گرم۔ تو جی ماشاءاللہ چاول ساڈے ہو گئے جی تیار۔ ایہہ جی ابلے ہوئے چاول اور دال وی میں گرم کر کے لے آئی ہاں۔ ایہہ دیکھو جی، بسم اللہ الرحمن الرحیم۔ تو جی کردے آں جی کھانا شروع دوپہر دا، دال اور چاول۔ اور ویسے نال نا اچار ہوندا نا، بڑا مزہ آنا سی۔ دال چاول نال اچار۔ اور موسم وی ہے کیونکہ گرمی اے اور امباں دی موسم آ گئی اے، تے اچار ویسے ہونا چاہیدا۔ کوشش ہے کہ اچار پان دی، تھوڑا جیہا پاواں گے، کیونکہ گرمی دے موسم اچھا لگدا اے۔ آ جاؤ پیارے بہن بھائی جی، جس نے کھانے ہیں دال اور چاول کھانے۔ ماشاءاللہ میں باہر صحن چ، کیونکہ گرمی بہت زیادہ سی، اور ایہہ کھڑی جی اقرا۔ ہاں جی۔ اور جی کبوتراں نوں پان لگی چاول، میں کہیا تسیں چاول پا دیو، صبح روٹی پائی سی اوویں۔ چلو جی، چاول پا دیو ایہناں نوں، ٹھیک آ۔ اور تھوڑا جیہا پانی وی پا دیو۔ ہاں جی۔ ہاں جی، چلو ٹھیک ہو گیا جی۔ اور کھان لگ گئے؟ ہاں جی، کھان لگ گئے۔ کھا لو جی تسیں وی چاول، اسیں تے کھا لینے۔ چلو، تھوڑا جیہا پانی ٹھنڈا پا دیو ایہناں نوں، بچیاں نوں، کبوتراں نوں، بچیاں نوں کہن ڈئی آں۔ برتن۔ ہاں جی، میں دھون لگی سی برتن اور دوپہرے بہت زیادہ دھپ سی کھرے دے وچ اور اس واسطے میں برتن دھوتے۔ بیٹھا نہیں جا رہیا، بہت زیادہ گرمی اور دھپ زیادہ سی ایتھے۔ اور میں کہیا میں دھو لواں جی برتن۔ اور ٹینکی دا پانی بہت گرم ہویا اے، موٹر چلانی آں۔ گرمی دی وجہ نال پانی بہت زیادہ گرم ہو جاندا، ہتھ لگن ڈیا اے۔ کپڑے دھون والا پانی اے جیویں نا، کپڑے دھونے ہون نا تے گرم پانی کر کے دھوئی دے نیں، صاف ہو جان۔ اور ہن تے گرم کرن دی ضرورت نہیں اے، گرم بتھیرا ہو جاندا اے۔ اور جی میں کہیا میں ویہڑے چ پانی مار لواں، کیونکہ گرمی اے کافی اور ویہڑا بہت گرم ہویا فرش۔ اور میں کہیا بالٹیاں بھر بھر کے نا تے ویہڑا ذرا دھو لواں، ٹھنڈا ہو جائے گا، فیر پکھا لاواں گے، فیر اک ذرا کو پکھے دی ہوا تھوڑی ٹھنڈی ہو جائے گی۔ اوہ نا جیویں فرش گرم ہوندا اے نا، فیر سیک دی وجہ نال پکھے دی ہوا بہت گرم ہو جاندی اے۔ اور میں کہیا اچھی طرح پانی مار کے ذرا کو نا فرش ٹھنڈا ہو جائے گا اور فیر چارپائیاں وچھانے آں۔ پکھا میں کڈھ لیا سی اور میں کہیا پکھا لانے آں اور جی بیٹھدے آں ایتھے، لیکن ہجے وی نا فرش بہت گرم اے اور چھت تے ہجے دھپ ہیگی اے تے پکھے دی ہوا وی نا، اینی گرمی اے نا، پکھے دی ہوا وی بہت ہی گرم ہوندی اے۔ ظاہر اے گرمی اے تے گرم تے ہونی اے۔ بچے بیٹھے نیں اکو چارپائی تے، سارے ہی بیٹھ گئے نیں۔ دیکھو جی، اور چاول اور دال دوپہرے بنائے سی اور اک نا منیب کھا رہے سی، ماشاءاللہ بچے آئے ہوئے سی۔ میں کہیا چلو تسی بیٹھ جاؤ اور سارے ہی کھاؤ، بیٹھ کے مل بانٹ کے کھاؤ جی، ماشاءاللہ جی۔ اور منیب اینی وڈی چمچی پھڑی ہوئی سی، خیر اے؟ دوجی چھوٹی چمچی لوو۔ ماشاءاللہ جی، میں آئی باجی دے گھر اور منجیاں جیویں کہ دو اگے باجی نوں میں دے گئی سی، اک بنھنے واسطے دتی سی، اوہناں کہیا سی بئی 2 دن بعد آنی اے۔ اور اج اوہ وی لے آئے جی، اک منجی آہ کھڑی اے اور اک آہ اور جی تیسری آہ منجی جی۔ جیویں کہ تن منجیاں اور اک پکھا ماشاءاللہ جی باجی دا ہیگا جی پورا، حقدار تک حق ماشاءاللہ جی پہنچ گیا اے۔ اور لکڑ دی منجی لئی، باجی کہن لگے تسی مینوں لکڑ دی منجی لے دیو۔ اور ماشاءاللہ پاوے مضبوط رنگین پاوے اور منجیاں وی اچھیاں نیں ماشاءاللہ سوہنیاں، اللہ تعالیٰ ایہناں دے نصیب چ کرے بچے۔ تو جی ماشاءاللہ باجی دا سامان ہو گیا جی پورا، تن چارپائیاں، پکھا اور راشن رہ گیا سی، اج راشن میں لیا دتا اے۔ ایہہ جی 20 کلو تھیلا آٹے دا اور چینی 2 کلو، 2 کلو گھیو، پتی، صابن، سرف اور دالاں، سارا ماشاءاللہ میں ایہہ جی راشن باجی نوں لیا کے دے دتا اے۔ اور اوہ ساڈی سسٹر بیٹھی یو کے چ، اللہ تعالیٰ اوہناں نوں اوہناں دے روزی رزق چ برکت پاوے، آمین۔ اوہناں نے بچیاں واسطے بھیجیا وا راشن۔ ایہہ اوہو ہی جگہ اے جتھے زمین تے بچے ستے سن تے اج اوہو ہی جگہ اے کہ اللہ دا شکر اے، اج چارپائیاں اوہناں دے کول نیں ماشاءاللہ۔ تے اپنا چارپائیاں تے بچے بیٹھے نیں اور بچیاں دے ماشاءاللہ چہرے دیکھ سکدے آ، چھوٹی بچی چارپائی تے ستی ہوئی اے۔ اللہ تعالیٰ ایہناں بچیاں دے نصیب کرے اور ساڈی بھین نوں اللہ نوں تندرستی دیوے، جو اوہنوں تکلیف پریشانی اللہ تعالیٰ اوہدی دور کرے، آمین۔ اور بچو، آنٹی واسطے دعا کرو تسی۔ اللہ میاں سب نوں دیوے وی، اللہ میاں اینا کو دیوے کہ اللہ میاں ایہناں نوں دیندا ہی رہوے وی۔ ساڈے وی غریباں دی دعا سن لوے، اللہ میاں ہر اک نوں دیوے۔ اللہ تعالیٰ ساڈی آنٹی نوں آرام دیوے۔ تو جی ماشاءاللہ بچے دعا کر رہے نیں کہ اللہ تعالیٰ ساڈی آنٹی نوں تندرستی دیوے، صحت دیوے، اوہناں تمام تکلیف دور کرے، آمین۔ اللہ تعالیٰ اوہناں نوں خوش رکھے، آباد رکھے۔ اوہناں نے غریباں دا ساتھ کیتا تے اللہ تعالیٰ اوہناں نوں بہت بہت وی روزی رزق توں ہور نوازے، آمین۔ تو جی ماشاءاللہ حقدار تک اوہدا حق پہنچ گیا اے، باجی تک باجی دا سامان سارا پہنچ گیا، کلیئر ہو گیا اے۔ اور جی اسی کردے آں اپنی ویڈیو دا اینڈ، فیر ملاں گے بھین بھائی اچھے جیہے ولاگ لے کے۔ اگر تہانوں ساڈی ویڈیو پسند آئے تو لائک کیجیے، شیئر کیجیے، سبسکرائب کیجیے اور ویڈیو ساڈی فل واچ کیجیے۔ جو جو وی بھین بھائی سانوں پاکستان، انڈیا، بیرون ملک توں دیکھدے پئے، اوہناں سب نوں السلام علیکم۔ پاکستان زندہ باد۔ اللہ حافظ۔ من جھوم۔